تے سونے نبی نے اے فرمایا تے کر لو خدمت ماں باپ دی او جس نے کعبہ تکنا ہوئے او تک لے صورت ماں دی جس نے کعبہ تکنا ہوئے او تک لے صورت ماں دی ماں پیو باجو کونیو سجنو تے دل دے حال وڈاوے جے کنڈا پترانو چبے تے درد موانو ہوئے ماں مرے تے پیکے مکدے تے باپ مرے گھر ویلا او شالا مرنا ویر کسے دے دیتا اجڑ جانا اے بیلا بھائی بھیا دے او سجنیو ہو دے تے بھائی بھیا دیا باوا او باپ ہے سردار تاج محمد تے باوا ٹھڈیاں چھاواں باپ ہے سردار تاج محمد تے باوا ٹھڈیاں چھاواں ایک شخص نے اپنی والدہ نو اپنے کندھیاں تے چک کے 7 مرتبہ حج کرایا اللہ کعبے دا طواف کرایا تے کہندا ہے آخری دفعہ جدو طواف کرا رہے تے کہندا ہے ماں جی اج میں تہاڈا حق ادا کر دیتا تانوں کندھیاں تے چک کے حج کرایا تے میں تہاڈا حق ادا کر دیتا ہے غیب دی طرفوں آواز آئی اے اپنی ماں نو یہ کہن والیا کہ میں تیرا حق ادا کر دیتا ہے تو تے اپنی ماں دا ایک گھڑی دا حق بھی ادا نہیں کر سکتا جدو ماں نے تینوں جنم دیتا تو پیدا ہوئے قرآن پاک میں آتا ہے کہ تکلیف پر تکلیف انہوں نے چلی تو ایک گھڑی دا بھی حق ادا نہیں کرتا کر سکتا تو کہنا ہے میں تیرا حق ادا کرتا تو شاعر لکھتا ہے پر جو خدمت او ماں دی کر دے تے 2 جگ وچ تر جاندے نا فرمان جو ماں دے ہوندے تے ڈب جاندے ہر جاندے پچھو بایزید دے کولو تے کنج ماں جھولی بھر دی یہ بھی دستا جا حضرت بھائی عزیز بستانی رحمت اللہ علیہ آپ اللہ دے بڑے ولی گزرے نے عاشق غلام گزرے نے آپ فرماندے نے ایک دفعہ رات نو میں سویا ہاں تے میری ماں نے مینوں آواز دیتی کہ بیٹا پانی لے کے آؤ میں اٹھیا تے میں پانی لین گیا پانی نزدیک نہیں سی آگا بڑی دور دور پانی لوکی پہلے لین جانے سن کنویں تو چشمے تو گھر نہیں سی پانی آپ فرماندے نے میں دور جا کے پانی لین گیا تے جدو پانی لے کے واپس آیا تے میری ماں سو گئی کہہ دو سبحان اللہ ماں سو گئی انہوں نیند آ گئی آپ پانی لے کے کھلوتے رہے ساری رات گزر گئی صبح دا وقت ہویا تے ماں اٹھی تے ماں نے ویکھیا تے بیٹا پانی لے کے کھلوتا ہے
پوچھیا بیٹا تو سویا نہیں؟ تے کہندے نے امی جان میں کہا جے میں سو گیا تے ماں پانی منگے گی تے پانی نہیں ہوئے گا تے میری ماں کی کرے گی؟ قاری صاحب دا ہوئے تے جا کے تھلے لے کے آؤں۔ تے آپ نے فرمایا میں اسے ڈر دے وچ پانی لے کے کھلوتا رہا کہ کدھر ایسا بے ادبی نہ ہو جائے کہ ماں اٹھے تے پانی نہ ہو۔ بس ماں نے جھولی چوک کے دعاواں دیتی ہیں۔ عرض کیتی میرے مولا اپنے رب دی بارگاہ یا اللہ حضرت بھائی عزیز بس بیٹے لئی دعاواں کیتی ہیں کہ یا اللہ انہوں مرتبے عطا فرما، انہوں اجر عطا فرما۔ تے آپ اس لیے شہر کہندا ہے پچھو بھائی عزیز دے کولو تے ماں کنج جھولی بھر دی ایک گھڑی دے عبادت کیڑی تے غوث کتب کر لی۔ او جڑی گھڑی سی دعا والی ماں نے جدو دعاواں کیتیاں ایک گھڑی تھی جے عبادت جڑی غوث کتب کر بس ماں دی دعا جڑی ہے عرش بھی پار کر جاندی تے او دی دعا نے آپ دے بیٹے نو عبادت سے آپ نے پتہ نہیں کتنا عرصہ آپ نے رب کی بارگاہ میں عبادتیں تو جتنے بھی اللہ کے ولی گزرے ہیں وہ گھر بیٹھ کے نہیں جنگلوں میں میدانوں میں ساری رات رب کی عبادت کرتے رہے اور کھانا بھی نہیں کھاتے درختوں کے پتے توڑ کر کھاتے۔ تو بہت سارے ایسے ولی گزرے ہیں جو یہ کہتے ہیں کہ ہمیں یہ جو مقام ملا ہے ان عبادتوں سے نہیں ملا جو ماں کی دعا سے ملا۔ کہتے سبحان اللہ، ماں کی دعا سے ملا ہے۔ تو یقیناً ماں کی دعا بھی بڑی ہے، باپ کی دعا بھی دے ماں دا سایہ او برکتاں والا تے مائے رحمت رب دی ہر شے جگ تو لب جاندی ہے پر ماں کدے لب دی۔ تو پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا ارشاد فرمایا کہ جیڑا بندہ اپنے والدین کو ماں کو یا باپ کو زندہ دونوں ہوں یا ایک فرمایا ایک نظر سے دیکھ لے محبت کی نظر سے تو اللہ تعالیٰ حج مقبول کا ثواب عطا فرمائے۔ سبحان اللہ۔ تو صحابہ نے عرض کیا یا رسول اللہ ہمارے ماں باپ قربان ہو جائے، اگر کوئی بندہ اپنے والدین کو زیادہ مرتبہ دیکھے تو میرے محبوب نے کیا ارشاد فرمایا اللہ میری یاد ہے وہ بڑی شان والا ہے، چاہے تم 100 بار دیکھو اللہ 100 حج مقبول کا ثواب عطا فرمائے، اللہ 100 حج مقبول کا ثواب عطا فرمائے۔ سونے نبی دی پیار نبی دی ماں دیو سجنا تے سب تو شان اچیری۔ ساڑیاں ماواں دے اللہ تعالیٰ فرماتا ہے کہ تواڈی ماں کے قدموں کے نیچے جنت ہے۔ ساڑیاں ماواں اگر اگرچہ گناہ گار بھی ہیں تو انہاں دے قدموں تھلے جنت ہے۔ جس ماں دے پیٹ دے وچ میرے محبوب تشریف سبحان اللہ انہاں دا مقام کی ہوئے گا، انہاں دی شان کی ہوئے گی۔ سونے نبی دی پیار نبی دی ماں دیو سجنا تے سب تو شان اچیری۔ سونے نبی دی پیارے نبی دی ماں دا صدقہ او رب بخش دے ماں سب دی۔ کہہ دو آمین۔ جنہاں دیا ماما دنیا تو چلیا گئی اللہ انہاں دی بھی بخشش فرمائے، آج نے اللہ نے نصیحت تندرستی دا انہاں دا سایہ قائم دے تے جنہاں دیا ماما حیات نے اللہ تعالیٰ انہاں دی زندگیاں آباد فرمائے، بچے دا سایہ قائم دے فرمائے تے میرے محبوب دی والدہ دا کی مقام تے شان ہوئے گا۔ سو اے ہو دعا ہے او یا میری مولا تیرا مرن کسے دیا
मावा मां दे पैरा ओ थल्ले जन्नत ते मां ठडिया छावा मां दे पैरा थल्ले जन्नत ते मावा ठडिया छावा मां वर्गी ओ शायद कोई ते मैं सारी दुनिया खोली ओ जो ठंड ओ दिला विच पावे ओ मां दी मिठे बोली जो ठंड ओ दिला विच पावे ओ मां दी मिठे बोली ले ओ यार हवाले रब दे ते मेले चार दिना दे उस दिन ईद मुबारक होसी ते जिस दिन फिर मिलांगे लोग मैनू आन डराया ते रात कबर दे काली ओ मैं सुनिया उत्थे उसने आना ओ जिदे मोने कमली काली हर कबर दे विच मेरे महबूब तशरीफ ले आन कह दो सुभान अल्लाह हर कबर में तशरीफ ले आन ते आशिकां दी ते ईद ही ओही है कि जेरे महबूब दा दीदार है मेरे महबूब दा दीदार है ते कबर विच मेरे नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी नारे गौसिया उलमाए अहले सुन्नत ले या लोग मैनू ओ डराया रात कबर दे काली मैं सुनिया इत्थे उसने